السلام علیکم ناظرین، ڈیجیٹل میگزین دے نال میں ہے یاسین گزار۔ ناظرین، حکومت بدل گئی ہے لیکن مہنگائی دا جن انج ہے وہ ختم نہیں تھی سکیا این وقت بھی۔ این وقت لوگوں دا یہ مطالبات ہیں جڑے انہوں نے بل ہیں وہ تے کم سے کم انہوں نے ٹیکس ہٹایا بھی ہے۔ جگہ جگہ پورے پاکستان دے وچ احتجاج تھینے پن، بل کو سڑیا بھی ویندے، جلایا ویندے۔ ان وجہ یہ لوگ احتجاج کرنے پن، لوگوں دے اندر غصہ ہے این وجہ ہے کہ وہ آدن کہ ایک ساکوں ہر چیز دے وچ ٹیکس انہاں دا شامل ہے اور ان دے بعد جڑا بل مہنگائیاں کر رہے تے اساں بل نہیں سے بھر سکتے۔ اتنا این وقت لوگ احتجاج کرنے پن، انہوں نے پوچھتے ہیں کہ انہوں نے مطالبات کیا ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائیان سارے مطالبات یہ ہیں کہ جڑے بل ہیں ناجائز ٹیکس لیندے پہلے غریب عوام نہیں بھر سکتے، یہ سارے وس دا روک نہیں۔ اساں کیا کروں، بجلی بند کر دیوں، اساں سہولیات کے لیے محروم تھی ونجوں، اساں یہ ٹیکس نہیں سے بھر سکتے۔ ہن میرا بل میں 2 پکے ایک میں کولر ہے چھوٹا جہاں وہ چلیں دے 30,000 روپیہ میرا بل ہے۔ اساں غریب آدمی اسے 15-20,000 مزدور تنخواہ والے کتنا بھر سکتے ہیں؟ اساں حکومت کے مطالبہ کرتے ہیں کہ جڑے نا گنڈا ٹیکس نے جڑے ٹیکس نے ختم کرن اور جڑے وابڈا اہلکار جڑے انہاں کو مفت مراد رہتی پین بجلی مفت لیندے پے یہ بھی ختم کر رہے ہیں۔ انہاں نے بل کہنے جی میں مطلب عوام کنے بل ارے مطالبات حکومت نالی بجلی دے بل جڑے ناجائز آندے پین، غریب ایک 13,000 روپیہ 14,000 روپیہ کماون والا وہ کتنا 40,000 35,000 بجلی دا بل دے سکدے؟ وہ بال پالے یا بل دے بجلی دے گورنمنٹ کو؟ لہذا جڑا یہ گنڈا گردی ہے حکومت دی جڑی اپنا حکومت اپنی گنڈا گردی دکھلیندی پئی ہے غریب عوام دے ہوتے۔ اگر انہیں کوئی اتنا بھی بل گنن دا شوق ہے امیریں کو پکڑے نا، جتھا فیکٹریاں چلدے پین، جتھا وڈے وڈی مشینری، لیکن غریب اور جنہیں دے فری ہیں سارے گورنمنٹ دے جڑے حکومت دے اہلکار انہیں سارے دی فری ہے، ایم پی ہے، ایم این اے، وہ دبی پین غریب شدہ انہیں دا بل بھرے۔ یہ جائز تو کوئی نہیں، ناجائز ہے سارا ایو مطالبہ ہے۔ لہٰذا غریبیں کو ریلیف دیتا ونجے، مہربانی کرن، غریب عوام ظلم دے تلے آیا پہ لیکن وہ غریب اپنے بال پالن یا انہیں کو بل دے من۔ یہ چیز بالکل آج اتنا اشتہار کرنے پہ شاید سارا اگلا شہر دے وچ ہو سی اور اساں ان دے خلاف کاروائی ان سے مطالبہ سارا حکومت کو لو، لہٰذا یہ بلنے والے سسٹم یہ ٹیکس وغیرہ ختم کر دیتے ہیں۔ تو کتنا بل ہے؟ میرا ہے 35,000 روپیہ۔ 35,000 کیا یوز کرنے ہیں اتنا جو جیسے کہنا ہے ایک پنکھا ہے اور ایک فریج ہے، 35,000 روپیہ ٹھوک دیتے ہیں۔ ایک پنکھے دا ہے کہ نا 35,000؟ جی ہاں، یہ ظلم ہے سارے ہوتے ہیں یار۔ اچھا یہ جڑے حکومت والے بندے نہ دے پاوے انہیں دا کہ جے انہیں دے جڑے اپنا بجلی دے بل ہیں نا انہیں نے کیتا وی کیا اتھا غریب عوام کو فائدہ تھی سی؟ ضرور تھی سی غریب عوام کو۔ اگر گورنمنٹ دے سارے بندے ٹیکس دے ونا ونجن تے غریب دے اوتے ٹیکس دا ریلیف تھی سی نا۔ صرف ٹیکس غریب دینا پے، امیر تو کوئی ٹیکس دینا ہی نہیں۔ بل ای وجہ تو سڑن بو غریب بندے سے نہیں سے بھر سکتے بل۔ بہت سارے تو ظلم کیتی پی حکومت ہے، حکومت کہیں کھاتے دی نہیں یار، کوئی اپنا اون دے بعد ووٹ کرواون، کوئی ووٹ دے حکومت جڑی آوے آ بس یہ ٹیکس ختم کرن۔ جڑے امیر لوگ ہیں سارا دی اپنا اے سی چلائی پن، گاڑیاں اے سی گھر اے سی انہیں دے ٹیکس ایسا بھروں، او دے بعد سارے تو ظلم ہے۔ سر جی 23,060 روپیہ رکشے والا سارا دی کم کرنا، مزدوری کرنا، 150 روپے باہر کماندا، بچے پالو کو بل ادا کرو۔ 150 روپے باہر سارا دی کمندوں دے بعد ساڈا 23,000 روپے بل مہینے آیا کھڑے۔ 150 روپے دا ساڈا وچ بڑسی 8-9,000 روپے بچے پالو کو اگر بل ادا کرو۔ باقی 23,000 بل ہے۔ ہاں یہ کیا یوز کرنے والے تساں؟ کچھ ہے نا 2 پکے سارے چلدے ہیں ٹیکس اگر سارے ہوتے بس 2 پکے دا؟ ہاں بے گناہ دے سارے ٹیکس کھڑے ہیں سر، رکشے چلا چلا کے ایسا ذلیل سارے بچے نہیں پلتے جیسا بل کتوں ادا کرو۔ تھوڑے قرضے چاک چاک کے ادائی قرض وغیرہ ادا نہیں سکتے، میٹر پٹے دے سارے غریب بندے وہ سب کڈا من برائے مہربانی کرو سارا ریکویسٹ ہے حکومت تے سارے ٹیکس ختم کر دے وے۔ یا پیچھے کوئی ساڈا بندوبست کرے سکو، کوئی جی پٹ وجے بجلی شجنا سکو، کوئی جی ماحول سٹے جے تا گرمی سکو نہ لگے، بیمار نہ تھیو تے پائے سکو چا وجے تو نے پیچھے سا تو تنگو یا اپنا سارے ٹیکس ختم کر دے وے۔ کتنا کمندو ہے؟ 150 روپے کمندو سارا دی رکشے بج بج کے کینے گزارا کیا کرے دے پہ ہوئی گزارا کرے دے پہ کیا کرو؟ اندے بعد مہنگائی آ گئی ہے سارے اتنے سکے دے بنو، اندے بعد پیٹرول دا حالات کرے سامنے، اندے بعد سارے کمائی کوئی شے تے نہیں۔ رکشے 100-150 روپے سارا کمندو، اندے بعد وہ سا بل چ دیو کہ اگر سب بچے دا پیٹ پالو آخر دکھ سکھ بھی تھی ویندے، تکلیفیں تھی ویندے، ضرور ایسا رکشے والے کیا کر سکدو؟ برائے مہربانی ساری ریکویسٹ ہے حکومت نال سارا بل دا سارے جڑے نا اپنا مسئلے جڑے نا ٹیکس والے دا یہ سارا سب کو نہ دتا وے مہربانی۔ بالکل وہ خودکشی کرے سی، بیا کیا کرے سی؟ وہ رکشے والا چھوٹا جڑا 200-250 روپے دیہاڑی بنا کے آندے، وہ بالے کو پالے، اپنے نکلے بچے کو پالے، یا یہ بجلی دے بل بھرے۔ وہ چھوٹا آخری کیا ہے ان کو پچھلے 8-10 بارے کنے 10-15 جڑے کیس آئے بجلی دی وجہ کنے خودکشی۔ یہ حکومت چاہندی ہے کہ عوام ساری خودکشی کرے اور مرے سارے ختم تھی ون، اساں عیاشیاں کروں، لندن ونجوں، ایڈے اپنا سیر و تفریح کروں۔ یہ چاہیے حکومت کو کہ جڑے نا گنڈا ٹیکس والے جڑے وابڈا دے ٹیکسز نے ختم کر دے۔ مہنگائی اتنا حد کے بعد گئی ہے، اساں 500-600 دہاڑی کماون والے کھنڈ دا کلو نہیں سے گن سکتے، گھیو دا کلو نہیں سے گن سکتے، بچے سارے بھوک نہیں مرتے بنوں تے بعد اساں ذلیل و خوار بل بھروں، بچوں کو پالوں، کدے بنوں؟ اساں خودکشی کرن تے مجبور تھی۔ پاکستان دا بس اللہ ہی وارث آکھ سکدو، بیا کچھ نہیں سی آکھ سکدے۔ پاکستان کلمہ دی بنیاد تے بنن والا ملک ہے اور 75 سال سے تھی والے نہ آزاد ہیں، لیکن اساں آزاد کوئی سے اساں اپنا حق واسطے آواز نہیں سے بلند کر سکتے۔ تیرے سامنے حالات میڈیا دے تے تساں وی دے ہو، تساں کوریج کرن دے ہو، ساکو نہیں لگدے کہ حالات بہتر تھی۔
वने कोई हुकूमत कोई अच्छा बंदा आ वने कोई अच्छा असा इंतखाब अच्छा भी करे सू लेकिन अगो वाले नहीं आवाने देखे अच्छे बंदे भाईजान मुतालबात ये ने टैक्स कटन एक बिजली दा बिल एक गरीब बंदा किवें कमा सकदे सो आप अंदाजा लाओ दीवार दा 200 रुपए कमावे 24-25,000 बिल आवे उंदा क्या थी सी अबू मेरा 13,000 तनख्वाह सी कैरी चले मैं हैरान हां यार तुम आप अंदाजा लाओ यासीन भरा 24,000 बिल है 13,000 मतलब के तुम आमदन से 6 बिराए से फीस मैं पढ़ते भी चोरी जरीन 4 बिरा पढ़ते भी वो फीस पूरा करें क्या करें सारे मुतलबात ये टैक्स कटें ये महंगाई कटें एक चंगे जरा गुंडा टैक्स खत्म करें जना अस अवाम इंतखाब करूं वो आवे अमेरिका नाम चाहते अमेरिका जेरे कोने आवे वो नाम है बस ये अफसर इन्होंने 1 लाख 1.5 लाख तनख्वाह वाला यूनिटी फ्री है ना सब कुछ फ्री है गरीब है जो बेचारा है 10,000 15,000 तनख्वाह है उनको उनके वास्ते कशा फ्री कहनी ये आजाद मुल्क कहनी बोला आजाद मुल्क नहीं होता जिवें आदे पे बोला इने बाद टैक्स खत्म करें गरीब आवाम को रिलीफ देवन इन्हें हुकूमत हक बन दे हुकूमत को वोट देनु सारे हक बन दे वोट देनु और उन्हें हक बन दे के गरीब आवाम के वास्ते कशा करें ये कहनी के गरीब आवाम खुदकुशी करें मरे न रोडे तो मरे लोग दे फ्री यूनियन खत्म करे बड़े लोग दे जरे अफसर हैं उन्हें दे फ्री यूनियन खत्म करें गरीब आवाम को रिलीफ देना ये आसा चाहूं बस आज सर एहतजाज काम अगर एक काम नहीं किया इंशाल्लाह सब पूरा शहर एहतजाज करे तू पूरे डूडू 3 डी बावड़ा पहुंचे सब बासो अपने असा अपने हक वास्ते बिरसो जितना ही वजने मरने दे लाजमी मरने एक ना एक नहीं लाजमी मरने मुतालबात इंसाफ और शफाफ इलेक्शन थी सन मुल्क दे निजाम धर्म बरंद हुन तो एहसान देन में ये पीडीएम हुकूमत मैं क्या आख सकता घटिया हुकूमत ना मंजूर बिजली बिल ना मंजूर